جی میں پیغام یہ دینا چاہنا کہ ساڈا جڑا ہے پنج دریاواں دی سرزمین ہے پنجاب، اہدے کلچر دے بڑے گوڑے رنگ نے، بڑے پہلو نے، ساڈی زبان، ساڈا رہن سہن، ساڈا کھانا اور تمام باقی کلچرل جڑے پہلو نے بڑے ساری دنیا چ انہ دی تم ہے۔ سانوں بھی چاہیے کہ اسی اپنی اپنا کلچر، اپنی زبان، اسی وہ فخر کریے اور انہوں پروموٹ کریے جنہ پاسبل ہو سکے۔ اج کلچرل ڈے تے پنجاب پولیس جڑی ہے وہ اپنے باقی تمام پنجابی پائیاں پینا، ساڑے بزرگ، ساڑے بچے سارے نال رل کے نہ صرف تمام جڑے پروگرام نے انہاں دی سیکیورٹی دا بندوبست کر رہے ہیں بلکہ نال نال ود چڑھ کے دے چے حصہ بھی لے رہے ہیں۔ کھڑے ہو جا یار، ہاتھ پیچھے رکھو ذرا،